سنو یار گل کتھے کی تھی امام ایویں نہیں کہندے یہ کہتی ہے بلبل باغ جنا کہ رضا کی طرح کوئی سحر بیاں اور نہیں ہند میں واس اعلی حضرت کہندے میں ہن کتے دے مسئلے دی وضاحت کرن لگا لیکن میں خود کون ہاں فرمایا کالا احد کلاب الباب النبوی فرمایا در رسول دے دروازے دے جڑے کتے نا انہاں وچوں ایک میں وی کتا ہن کتے دی وضاحت کرن لگا ایتھے آ کے بندہ بچ سکدا ورنہ علم دے گھمنڈ بندے نو کتے نہ کتے لے جاندے نے انسان فرمایا میں کتے دی وضاحت کرن لگا شریعت دے وچ لیکن میں کون ہاں کالا احد کلاب الباب النبوی حضور دے دروازے دے باہر جڑے پہرے دار کتے بیٹھے احمد رضا بھی انہاں کتیاں وچوں ایک کتا ہے ایتھے بندہ آ کے بچدا ہے اعلی حضرت عشق محبت عشق محبت ایویں نہیں اعلی حضرت فرماتے ہیں یہ کہتی ہے بلبل باغ جنا کہ رضا کی طرح کوئی سحر بیاں اور نہیں ہند میں واصف شاہ خدا مجھے شوقی طبع رضا کی